واسطہ بے گناہ حوصلہ بسم اللہ بس بس میرے بچہ اللہ واسطے ہاتھ نہ بنو نہیں میرے کول اتنا وقت میں لاکھ دفعہ آخر واسطے تیار ان طلب کیا دی اچا نہ بول میں کلی نا بی بی زینب نال قائد اللہ دی ذات جاندی نو تو حبشی بابا شاہ صاحب میرا بزرگ سید جڑا ماتم پیا کردا ہے میرے آج سید ماتم کیوں نہ کریے نو تو حبشی ہن موت ہی بھانے سنتے نہ سن نو تو حبشی تلوار چاہیے یزید دے سامنے آ گئے کد لو کمینا سارے نال دھوکا کیوں کیتا ہے آنکھ میری باغی نال جنگ آئی ہائے وہ میرے پتر حوصلے نال فکرہ سن سو تے آنکھ میری باغی نال جنگ آئی کیڑے جرم وچ ہائے کیڑے جرم وچ کیڑے جرم وچ رسول دا پتر مرایا ہی او میں صدقے ہوں نا ایک کمینہ ابن کمینہ دے کیا دے حسین نماز نہیں پڑھدا علی دی دھیا دی اما ہون ہاٹوان میرا برا تا تو لفظی پیا پڑھدا ہے میں بزرگا دی شاعری پیا پڑھدا بی بی تر پیے تے دے کیا دی سارے تخت تے بہ کے ہائے ہائے او بکواس نہ کر بے غیرت دا سردار تے کیا سمجھائے مارو ویر گئی خاتون دی دھی لاچار بی بی آدھی میری انگل دے وچ کائنات ہوئی کرار دی دھی کرار تیری شام دی نگری کارگر رکھ دیو جے سجاد کرے اقرار یہ جے وقت بات ہتھے نہیں آمنا اللہ بات میں نہیں لے کہ میرے پتر حسین دا بات آئی میں بات پی آدھا میں دو جی گھر کرنا چاہنا میں تیرے ہاتھ بجے ویکھ لائن میں دو جی گھر پی آدھا کھار فخر داؤد لہجے وچ دتا خطبہ بنت بتول بی بی آدھی میں بن چادر نے آئے لنگیاں ایک زندہ کرن اصول بی بی آدھی سارا باطل نال مبالا ہے آئے تے تائی خس گیا پتر رسول میں دسن آئیاں اساں داغی نہیں میں دی ماں دا نام بطول ہن تے ماتم کرنے بی بی پوری کائنات نو موٹھے چ کر کے یزیدی ایمان ہلا کے جتنے کتے کرسیاں تے بیٹھے ہیں زمین تے ڈٹھن جڑے علی دی دھی پورا قبضہ کیتا ہے نجف نہیں منہ کر کے آدھی بابا علی او خیبر فتح کرنا آسان تیری دید بے غیرت نال بولنا بہت مشکل پرانے بزرگاں دا باندے جڑا میں پیا پڑھدا بی بی رو کیا دی آ ماں تو ویندی میں اجڑی تے تیرے نال نہ بولنا پوندا او میری تارد کلام دے سنن کی دے او میڈا ٹر گیا بابا لوندا بی بی آدھی میڈے بولن دا آج مول پوندا او میڈا ماش کی دیدہ ہوندا او نیاز حسین اگے سے بانتے میں مجلس مکا لے نائم لیکن آج آخری بان ضرور پڑھنا ہے کیوں جب مندوری دا ٹائم ہے ایک دبا سارے چپ کر کے فکرہ سمجھائے تھوڑی دیر دے بعد اعلان ہوئے پردہ کرو پردہ کرو یزید دی بیوی پیان دی ہائے ہائے یزید دی بیٹی پیان دی اللہ جان دے علی دی دھیا دی اما اللہ بے پروائے آج نوکران دے اعلان پیو دن میں دیوار دی ٹیک لا کے کھڑی بس بھائی غیرت مند مومنا اور ہندا دی دھی رملا آخری بند تو زندگی ہوا تھوڑی ہندا دی دھی رملا
اوے سارا انصاف نیک مسلمان سارا حق کئی مذہب جدید دی بیٹی جدید دا بیٹا جدید دی بیوی اسا کدی لعنت نہیں بھیجی سارے مذہب وچ شامل ایسا حق پرست جدید دی بیٹی تے لعنت نہیں بھیجی او دی بیوی تے کدی لعنت نہیں بھیجی کیوں انہاں دا کردار جو چنگا آئی ایویں ڈاوری ہندا دی دھی رملا جدید دی دھی آئی بڑے دربار وچ لگی آئی ہے جلے آئی ہے کمینہ تخت چھوڑ کے آدھے میری دھی تے دربار وہ لانتی دا بچہ وہ خدا تیرے تے لانت کرے تینوں اپنی دھی دا احساس ہے آدھے میری دھی تے دربار وچ سنتریاں نوں آدھو کیوں آئی ہے ایویں تڑپ کے آدھی بابا تیری شاہی گرک ہوے توں برباد ہوں میں تیرے کول پوچھن آیا کینو مارا آئی کہندے پردے دار قید کرائے نی میں سنیا میرے سن دی کوئی قید نے جڑی دربار چائی ہوئی میں اُدے نال وطن ماتم کرنا شریف مومن علی دی دد کت میں جلے ہندا دی دھی عملا پیو یزید دے نال گل کیتی ہے میں اس معصوم نال ملن جڑی دربار چ قید اے کتا دے سنتری نال بھیجا آدھی کوئی نہ آوے میں کلی رہنی ہاں میں جملہ نہ پڑھا لیکن منظوری بڑی ہے جلے ہندا دی دھی رملا اتھے آ کھلوتی ہے جتھے اپنے دور دی چھوٹی بطور ہائے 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 اپنے دور دی چھوٹی بطول ہی قدم رکھ دیے ہک چینی ایویں ہندا دی دھی رملا دیے معصوما بول بی بی یادیے رسیاں تا